السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ ساڈیاں مالا سن لے سزا، ساڈیاں مالا سن لے سزا، دور کر دے وباواں بلاواں، دور کر دے وباواں بلاواں، معاف کیتا نہ جے سانو مولا، مک نہیں سکدا کرونا دا رولا، معاف کیتا نہ تو سانو مولا، مک نہیں سکدا کرونا دا رولا، تو مہربان ہے نالے رحمان ہے، تو مہربان ہے نالے رحمان ہے، رحمتاں دیاں کر دے تو چھاواں، دور کر دے وباواں بلاواں، دور کر دے وباواں بلاواں، ساڈیاں مالا سن لے سزاواں، دور کر دے وباواں بلاواں، دور کر دے وباواں بلاواں، ساڈے حالات سانو ستایا، راضی ہو جا ساڈے تے خدایا، ساڈے حالات سانو ستایا، راضی ہو جا ساڈے تے خدایا، ڈاڈے نادان ہاں تو پریشان ہاں،
نادان تو پریشان گریا سانو ساڈے گناہ دور کر دے وباواں بلاواں دور کر دے وباواں بلاواں تیرے احکام سارے بلائے تائیوں دن بیڑے ساڈے تے آئے تیرے احکام سارے بلائے تائیوں دن بیڑے ساڈے تے آئے تائیوں دن بیڑے ساڈے تے آئے آئی مشکل گھڑی جن غماں نے پڑی آئی مشکل گھڑی جن غماں نے پڑی شرم دے نال جھکیاں نگاہاں دور کر دے وباواں بلاواں دور کر دے وباواں بلاواں تیرے باجوں نہ ہے کوئی چارہ تیری رحمت دا بس ہے سہارا تیرے باجوں مولا تیرے باجوں نہ ہے کوئی چارہ تیری رحمت دا ہے بس سہارا تو ستار ہے نالے غفار ہے مولا ستار ہے نالے غفار ہے معاف کر دے جو ہویاں خطاواں دور کر دے وباواں بلاواں دور کر دے وباواں بلاواں توبہ توبہ گناہاں تو توبہ ساریاں بریاں راواں تو توبہ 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 گناہاں تو توبہ ساریاں بریاں راواں تو توبہ توبہ منظور کر ساڈے غم دور کر توبہ منظور کر ساڈے غم دور کر توبہ منظور کر ساڈے غم دور کر رو رو کر دے پائے التجاواں دور کر دے وباواں بلاواں دور کر دے وباواں بلاواں ساڈیاں مولا سن لے صداواں دور کر دے وباواں بلاواں دور کر دے وباواں بلاواں مختصر حمد و ثنا اور درود و سلام سے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میری قابل سب احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں بندے نے رہائش واسطے یا دکان بنان واسطے یا کوئی فیکٹری مل بنان واسطے کوئی پلاٹ خریدنا ہوئے نا بندہ پلاٹ دیکھتا ہے انہوں پسند کرتا ہے وہ دا ریٹ طے کرتا ہے اور سب تو ضروری حالات حاضرہ دے اندر
کم بندہ یہ کرتا ہے کہ وہ جانچ پڑتال کرتا ہے کہ جڑا پلاٹ میں خریدن لگا یہ پلاٹ کسی رستے اندر تو نہیں آتا، یہ پلاٹ باقیاتانی رجسٹری شدہ ہے یا گورنمنٹ۔ ایسا نہ ہوئے کہ میں کروڑا روپے لگاواں تو بعد دے اندر گورنمنٹ کہے بھی سڑک بڑھے گی، میری دکان چک دیتی جائے، میرا مکان ڈھا دیتا جائے، میری فیکٹری ایک انڈر پاس روڈ دی نظر ہو جائے۔ تو جدو بندہ تحقیق کرتا ہے بندے کو پتہ چلتا ہے بھائی جان جڑا پلاٹ تسی لیا ہے، جڑا پلاٹ تسی لینا چاہتے ہو ماما تمہیں بڑا پسند ہے، میل بھی بڑا معقول ریٹ دے رہا ہے، لیکن وہ آتا رستے اندر ہے، تو بندہ کدی بھی وہ پلاٹ نہیں خریدے گا، کیونکہ میں نے پیسے لاواں یہ محنت کراں تے کل میرا پلاٹ جڑا ہے وہ ضبط ہو جائے۔ مگر اس چیز کا خیال اسی کدی نہیں کیتا کہ ایک پلاٹ اسی نہیں خریدتے کہ کتے کل نو میرا مکان نہ ڈھا دیتا جائے، وہ پلاٹ میرے کو لے لیا جائے۔ کہ ساری زندگی اسی دولت کما کما کے حرام و حلال دی طویل نو بھلا کے محل کوٹھیاں بلڈنگاں اپنے عیش و آرام دے واسطے کوشاں ہاں، یہ بات سانو یاد ہی نہیں کہ ایک دن ایسا بھی آنا ہے کہ یہ سارا کچھ تباہ ہو جائے، یہ زمین پھٹ جانی ہے، یہ اندر کسی چیز نے بقایا نہیں رہا، قیامت کا زلزلہ آنا ہے، زمین جڑی یہ ساری دی ساری پھٹ بلڈنگاں ڈھہ جانیاں نے، کوٹھیاں مکان سارے زمین دوز ہو جانے، تواڈیاں فیکٹریاں تواڈیاں ملاں اللہ نے زمین اندر دھنسا کے رکھ دیا۔ اس واسطے آخرت کا فکر کرو اور اس قیامت کے دن واسطے تیاری کرو، کیونکہ دنیا دی زندگی عارضی زندگی ان قریب وہ دن آنے والا ہے کہ جدوں زمین تے کوئی چیز نظر نہیں آئے، ہر چیز فنا ہو، کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ مولا کریم فرماتے ہیں کہ ہر چیز فنا ہو جائے گی، ایک اللہ دی ذات باقی ہوگا، کسی چیز واسطے کوئی بقا۔ بھائیوں اور دن ان قریب آن والا ہے، قیامت والا دن۔ اج دے خطبہ جمعہ المبارک دے اندر میں جو معروضات تساں احباب دے سامنے رکھنا چاہنا، جو بھولیا سبب تو ہم یاد کران لگا، وہ ہے علامات قیامت۔ قیامت دیاں نشانیاں، علامات قیامت دیاں دو قسماں ہیں، ایک علامات صغرا، دوسری علامات کبرا، یعنی چھوٹیاں نشانیاں اور بڑیاں نشانیاں۔ چھوٹیاں نشانیاں بے شمار، اسی گننا چاہیے، ساڑی گنتی چ نہیں آنی، بے شمار۔ اور اے نشانیاں نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تو شروع ہو گئی ہیں۔ حضور نے فرمایا میرے اور قیامت کے درمیان انجی اللہ رب العالمین نے میرے اور قیامت کے درمیان اللہ رب العالمین نے ملاپ کرایا ہے جنہیں دو انگلاں نال میرے بعد قیامت ہی جائے۔ تو اس واسطے سانو فکر کرنا چاہیے، اور یہ بھی یاد رکھو علامات صغرا تقریباً 100% پوریاں ہو چکی ہیں، 100%۔
پوریاں ہو گئی، بس علامات کبریٰ باقی رہ گئی، وہ جڑیاں 10 نشانیاں نبی پاک نے دسیاں سن، وہ پھر جدوں شروع ہو جانیاں تو یکے بعد دیگرے چند دنوں دے اندر تھوڑا ہی وقت لگے گا وہ نشانیاں پوریاں ہو جائیں۔ فتنے اس قدر زیادہ سارے معاشرے اندر ہو گئے ہیں، اور نبی پاک علیہ السلام نے فرمایا سی کہ قیامت کے قریب فتنے بہت زیادہ ہو جائیں۔ آج دے خطبہ جمعہ المبارک دے اندر میں تانوں علامات صغریٰ یعنی قیامت دیاں چھوٹیاں جڑیاں نشانیاں نے انہاں دے حوالے نال ساریاں تے نہیں ہو سکتیاں، جنیاں ہو سکیاں میں انہاں کو تانوں آگاہ کرنا۔ اللہ کو دعا ہے کہ اللہ میرے بیان کرنے دی توفیق عطا فرمائے، پھر سن سنا کے سانوں سارے نوں دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات کا قرآن اس بات کا اعلان کرتا ہے، اللہ رب العالمین فرماتے ہیں اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کے نام دے لوگو اقترب للناس حسابهم، لوگاں دے حساب دا دیاڑا، اللہ دی عدالت لگن دا دیاڑا، لوگاں دے اعمال تولن والا دیاڑا، اللہ دی عدالت دے اندر مجرمین انہاں نے انجام تک پہنچان والا دیاڑا، اللہ دی عدالت دے اندر مومنین نیکوکار لوگانوں انہاں دے نیک اعمال دی جزا دین والا دیاڑا، سزا اور جزا دا دن، حساب و کتاب دا دن، اللہ اکبر ساری زندگی دی کمائی نو ویکھن دا دن۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں حساب دا دیاڑا بالکل قریب آ گیا ہے، لوکاں دی جان پڑتال دا دیاڑا بالکل قریب آ گیا ہے، جنت دے فیصلے دا دن، جہنم دے فیصلے دا دن بالکل قریب آ گئے۔ وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ اللہ اکبر جانن دے باوجود، اس چیز نو سمجھن دے باوجود لوگ غفلت دی نیند اندر ستے پہنے، لوگاں نو پتہ ہی کوئی نہیں کہ قیامت چھالا مار دی ہوئی قریب آ رہی ہے، لوگاں نو پتہ حالانکہ سارا یہ قیامت آئے گی، ضرور آئے گی، قیامت والے دن ہر کھوٹے تے کھرے دی پہچان ہو جائے گی، لوگ اس چیز نو بڑی اچھی طرح جان دے رہے، اگر اللہ فرماتے ہیں وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ، لوگ پھر بھی غفلت دے اندر نے، بڑے بھی غفلت دے اندر، چھوٹے بھی غفلت دے اندر، گورے بھی غفلت دے اندر، کالے بھی غفلت دے اندر، حکمران بھی غفلت دے اندر، تاجران بھی غفلت دے اندر، سیاستدان بھی غفلت دے اندر، اللہ اکبر لیڈران بھی غفلت دے اندر، پوری کائنات دے لوگ غفلت دی زندگی گزار رہے، اپنے آن والے کل دی تیاری نہیں پہ کر دے، قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر کی جواب دینے، اللہ دی بارگاہ دے اندر کی لے کے جانے، یہ بارے کوئی توجہ نہیں پہ کر دے، کوئی غور نہیں پہ کر دے۔ اللہ اکبر جان دیو میں کس قیامت دی گل پیا کرنا، اللہ اکبر حدیث پاک اندر آتا ہے، جنہوں آیت کریمہ میرے محبوب نبی دے سینہ پاک دے اللہ نے نازل فرمائی، اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ اللہ اکبر جو آیت میرے نبی دے سینے تے نازل ہوئی، میرے محبوب پیغمبر نے صحابہ نو بیان کی تھی، اللہ
اکبر صحابہ نے دکاناں چلانیاں بند کر دیتیاں بازار اندر جانا بند کر دیتا کاروبار ٹھپ کر دیتے پوچھیا گیا تسی کاروبار کیوں نہیں کر دے تسی دکاناں کاتوں نہیں چلا دے تسی جناب بازار دے اندر اپنے معاملات واسطے کیوں نہیں آتے جواب ملتا لوگوں پتہ نہیں اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون اللہ دا قرآن کہتا ہے حساب دا دن قریب آ گیا ہے قیامت دا دن قریب آ گئے اسی دکاناں چلا کے کی کران گے ان قریب قیامت آن والی ہے اسی کاروبار بنا کے کی کران گے ان قریب قیامت آن والی ہے اسی کوٹھیاں پا کے کی کران گے ان قریب قیامت آن والی ہے اسی جائیداداں بنا کے کی کران گے ان قریب قیامت آن والی ہے اسی محلے تیار کر کے اسی ماڑیاں تیار کر کے اسی اللہ اکبر جانوراں دا جناب کثرت نال ریوڑ تیار کر کے کی کران گے انہاں مال کما کے کی کران گے ان قریب تے قیامت آن والی ہے اللہ فرماتے ہیں اذا زلزلت الارض زلزالها فاخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها اللہ اکبر قیامت آئے گی زمین دے اندر زلزلہ پیدا ہو جائے گا زمین پھٹ جائے گی یہ زمین اپنی خبراں بیان کرے گی زمین دے وچوں جناب اللہ اکبر ہیرے جواہرات دنیا کا مال و متاع باہر آ جائے گا سونے دے ڈھیر لگے ہون گے ہیریاں دے ڈھیر لگے ہون گے بندے ویکھن گے مگر اس سامان نو چکن والا کوئی نہیں ہوئے گا سونا موجود ہوئے گا مگر وہ سونا پھڑن والا کوئی نہیں ہوئے گا اللہ اکبر بندے ویکھ کے کہن گے یار ایو مال ہے جڑے مال واسطے لوکاں دا قتل کردے رہے ہیں ایو مال دے ڈھیر لگے نے اس مال واسطے لوکاں دا اللہ اکبر مال ہڑپ کردے رہے ہیں جو مال دے ڈھیر لگے نے اس مال واسطے سگے بھرا دا قتل کر دیتا ہے ایو مال دے ڈھیر لگے نے اس مال واسطے یتیماں دے پلاٹ قبضے دے اندر لے نے اج مال دے ڈھیر لگے نے مگر یہ مال چکن والا کوئی نہیں اللہ فرماتے ہیں اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون میرے نبی دے صحابہ انج ڈر گئے قیامت تو کائنات دے رب دے ڈر انج دل دے اندر آ گیا جدوں حساب دا دن ہی قریب آ گئے پھر کی کرنے لیاں جائیداداں کما کے اللہ اکبر اگر تسی توجہ کرو نہ میں بات کراں شاید تواڈے دل اندر اتر جائے یار میں صحابہ دی زندگی تو صدقے جاواں میرے نبی دے اتنے تابعدار میرے نبی دے جانثار صحابہ ایک آیت اللہ دے قرآن دی سنیے تے انج قیامت دا فکر لگا کاروبار بند کر دیتے نے پر فیصلہ آبادیہ سالاں سال گزر گئے 50 سال تو اللہ دا قرآن سنتے پے آں 50 سال تو اللہ دے قرآن نو پڑھتے پے آں اللہ اکبر کوئی 6واں سال میں نو جا رہے مسجد مبارک دے اندر تواڈے سامنے میں خطبہ جمعہ واسطے حاضر ہونا 6 سالاں دے اندر میں کتنا اللہ دا قرآن سنایا میرے تو پہلا بڑے بڑے کبار علماء اس مقصد تے کھڑے ہو گے تانوں اللہ دا قرآن سناندے رہنے تیرے فیصلہ آباد دی تاریخ دے اندر میرا جناب دل آندا ہے کہ پوری پاکستان دے اندر سب تو زیادہ دروس سب تو زیادہ جلسے سب تو زیادہ دینی پروگرام تیرے فیصلہ آباد دے اندر ہوندے نے قرآن بھی سن دے ہو میرے نبی دا فرمان بھی سن دے ہو مگر تانوں خیال ہی نہیں آتا مگر اسی ٹس تو مس نہیں ہوندے جڑا گانے سندا پیو گانے سنن تو بعد نہیں آیا جڑا زنا کردا پیا زنا کرن تو بعد نہیں آیا جڑا شراب پیندا پیا شراب پین تو بعد نہیں آیا جڑا سود کھاندا پیا سود کھان تو بعد نہیں آیا اللہ فرماتے ہیں اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون لوگاں دے حساب دا دیاڑا قریب آ گیا وے مگر لوگ غفلت دے اندر نے اللہ اکبر لوگاں نو اس چیز دا خیال ہی کوئی نہیں لوگ اس چیز دے بارے سوچدے ہی کوئی نہیں اللہ اکبر ایڈی غفلت دے مارے پے نے کہ اللہ رب العالمین اس انداز دے نال بیان پہ فرماندے نے مانا فرماندے نے فحل ينظرون الا الساعة
فقد جاء اشراتها اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں تسی سمجھ لیا کہ قیامت تواڈے تے جناب اچانک آ گرے گی، اچانک قیامت آ جائے گی، تسی اس انتظار اندر ہو کہ اچانک قیامت تانوں پکڑ لے گی، نہیں بلکہ اسی قیامت دیاں کئی علامات تانوں وکھا چھڑیاں نے، قیامت دیاں کئی نشانیاں تواڈے واسطے ظاہر کر دتیاں نے۔ اللہ اکبر، علامتاں پوریاں ہو گئیاں جی، تسی فکر کر لو قیامت دا، علامتاں پوریاں ہو گئیاں جی، تسی سوچ کر لو قیامت دے بارے، علامتاں پوریاں ہو گئیاں جی، اپنے خالق نو منا لو، علامتاں پوریاں ہو گئیاں جی، اپنے مالک نو راضی کر لو۔ اللہ اکبر، سننا ذرا توجہ دینا سماعت فرماتے جانا۔ حدیث پاک اندر آتا ہے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ میرے نبی دے جانشار صحابی نے، اللہ اکبر، بیان کرتے ہیں کہ میرے پاک پیغمبر علیہ السلام مدینے دے محلات دے وچوں، یعنی مدینے دے جڑے مکان سن انہاں مکاناں دے وچوں ایک مکان دی چھت تے میرے پاک پیغمبر چڑھے نے۔ آقا نے نظراں دوڑائیاں نے، حضور فرماندے نے مدینے دے واسیو او مہاجرین و انصار میرے صحابہ گل سنو نا، اللہ اکبر، جو میں ویکھدا پیا یا تسی ویکھدے پئے ہو، صحابہ کہندے محبوبہ اسی نہیں ویکھدے، اللہ اکبر، تسی دسو نا۔ حضور فرماندے نے میں ویکھدا پیا کہ تواڈے گھراں تے انج فتنیاں دا نزول ہوندا پیا جویں بارش دے قطرے برسیا کردے جی، جویں بارش برسیا کردی ہے۔ اللہ اکبر، کوئی بندہ بارش دے قطرات نو گننا شروع کر دے وے، بندہ بارش دے قطرے گن نہیں سکدا۔ اسی طرح فرمایا اتنے فتنے ان قریب قیامت تو پہلے تواڈے تے رونما ہون گے، اتنے فتنے آن گے کہ تواڈے کول گنے نہیں جان گے۔ فیصلہ بادیا پتہ ہے کتنے فتنے آ گئے تیرے معاشرے دے اندر، اللہ اکبر، کوئی بندہ شمار نہیں کر سکتا، اتنے فتنے آئے نے تیرے معاشرے دے اندر، اللہ اکبر، تیرے میرے ایمان نو خراب کرنے واسطے، تیری میری آخرت کو تباہ کرنے واسطے کتنے فتنے آ گئے، کتے سینما ہال کھلیا وے تیری میری آخرت برباد کرنے واسطے، کتے کیبل دے کنیکشن لگے نے تیری میری آخرت برباد کرنے واسطے، کتے سود کا نظام آئے تیری میری آخرت برباد کرنے واسطے، کتے رشوت کا دور دورہ بڑھے تیری میری آخرت برباد کرنے واسطے، اللہ اکبر، کتے جناب موسیقی علاتے موسیقی عام ہو گئے نے میری تیری آخرت برباد کرنے واسطے، کتے فیس بک بنائی گئی ہے، اللہ اکبر، ایک عجیب جناب تواڈے واسطے فتنہ بنا دیتا گیا ہے، کتے واٹس ایپ بنا دیتی عجیب فتنہ بنا دیتا گیا ہے۔ اللہ اکبر، پہلے دور دے اندر حضرات محترم توجہ فرمانا غور کرنا، کسی دور دے اندر لوگ بے حیائی دیکھن واسطے اللہ اکبر سفر کر کے سینما ہال دے اندر جاندے سن، او دے بعد جدید فتنہ آیا، اللہ اکبر، انہوں نے کیبل گھراں دے اندر پہنچا دیتی، پہلے سیل میں جا کے جوان اپنی غیرت کا جنازہ کڑدا، ہن کمرے دے اندر بیٹھی جوان بیٹی اللہ اکبر اپنی غیرت کا جنازہ بگڑ دیے، نوجوان لڑکا اپنی غیرت کو تباہ پیا کردا ہے، پھر او دے کوئی جدید دور آیا، ہر ہاتھ دے اندر ٹچ موبائل آیا، اس ٹچ موبائل دے اندر اتنیاں بےہودہ انہاں نے ایپاں دے دتیاں، انہاں دے اندر ہر قسم دی بے غیرتی تے فحاشی عام کر دیتا، اللہ اکبر، موبائلاں دے اندر میموری کارڈ آ گئے، پہلے سیڑیاں تریاں تے بھی سیال چلے، اللہ اکبر، پھر میموری کارڈ آ گئے، پھر میموری کارڈ تو یہ کہ موبائلاں دے اندر اتنی زیادہ میموری آ گئی، اللہ اکبر، سارے فتنے آئے نے تیری آخرت برباد کرنے واسطے، یہ سارے فتنے آئے نے تیرے ایمان کو تباہ کرنے واسطے، اللہ اکبر، ہاں اس گل دا میں ضرور آمیا، اللہ اکبر، اگر دینی حوالے دے نال اللہ اکبر انہاں تو فائدہ چکیا جا سکتا ہے تے ضرور چکو، مگر خدا را اپنی آخرت برباد نہ کرو، مگر خدا را اللہ دیو بندیو اپنا ایمان تباہ نہ کرو۔ نبی پاک علیہ السلام فرماندے نے آن قریب میری فتنے نازل ہون گے، جویں بارش آسمان تو برسیا کردی انج فتنے نازل پہ ہوندے جی، یہ علامات قیامت دے وچوں ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے دنیا والو توجہ فرمانا، حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا
ابو ہریرہ او میرے صحابہ گل سنو نا ان قریب اندھیری رات کی طرح فتنے نازل ہون گے اور فتنے اتنے زبردست ہون گے اور فتنے اتنے سنگین تے شدت والے ہون گے کہ صبح جڑا بندہ کلمہ پڑھنے والا مسلمان ہوئے گا وہ بندہ شام نو کافر ہو کے مر جائے گا شام نو مرتد ہو کے مر جائے گا شام نو امام کو خالی ہو کے مر جائے گا اللہ اکبر حضرات محترم دنیا دے لالچ دی وجہ کر کے بندہ ایمان چھڑ دے گا دنیا دے مال دی وجہ کر کے بندہ ایمان چھڑ دے گا تیرے معاشرے دے اندر کئی بندے میں اکھاں دے نال ایسے ویکھے لے اللہ اکبر کو مردا بینا رہن واسطے اپنے آپ کو غیر مسلم لکھن واسطے تیار ہو جاندے نے چند پیسے کمان واسطے اپنے آپ کو غیر مسلم ثابت کرنے واسطے تیار ہو جاندے نے اللہ اکبر حضرات محترم نبی پاک علیہ السلام فرماتے ہیں اتنے شدید فتنے آن گے قیامت تو پہلا کہ لوگ ایماندار ایمان چھڑ دین گے آج پتہ ہے کی پہ ہوندہ ہے اللہ اکبر تیرے معاشرے دے اندر پچھلے دنوں ایک مولانا گل سنا رہے سن ایک بندہ مسجد دے اندر آیا نماز پڑھنے واسطے نہیں مسجد دے اندر آیا ہے اللہ اکبر نفل پڑھنے واسطے نہیں فرض پڑھنے واسطے نہیں قرآن دی تلاوت کرنے واسطے نہیں بلکہ کہتے نہیں آیا مسجد دے پنکھے چوری کرنے واسطے آیا مسجد دے پنکھے اتارن واسطے آیا اللہ اکبر مسجد دے اندر آ گیا مسجد دیاں پھٹیاں جنہاں تے اللہ کا قرآن رکھ کے پڑھیا جاندا ہے طالب علم قرآن پڑھدے نے انہاں پھٹیاں نو جوڑ جوڑ کے اوتے کھڑا ہویا ہن پنکھا اتارنا چاہندا ہے اجے پھٹیاں تھوڑیاں نے تے دا ہاتھ نہیں پہنچدا پیا اللہ کہن لگے اتنا ظالم آدمی ہے انہیں ویکھیا کوئی ایسی چیز مل جائے جدوں کوئی نہیں ملی اللہ اکبر ہائے نا کبھی اس تو پہلا بندے نو موت آ جانی چاہیے اس ظالم نے مسجد دی الماری کھولی ہے اللہ دے قرآن اٹھا کے پھٹیاں تے جوڑ کے انہاں قرآناں دے اوتے پیر رکھ کے مسجد دے پنکھے اتارے نے اللہ اکبر نبی پاک فرماندے نے انج شدید فتنے آن گے قیامت دے قریب صبح بندہ ایماندار ہوئے گا شام نو بے ایمان ہو کے فوت ہو جائے گا اللہ اکبر مینوں دسنا اللہ اکبر سونیا پیرا مینوں دسنا ذرا اس بندے دا ایمان رہیا ہے کتے رہ گئے اس بندے دے ایمان دا بیڑا غرق نہیں ہویا تے اور کی ہویا ہے کہ مسجد دے اندر چوری کرنے واسطے آئے کہ اللہ دے قرآن تے پیر رکھ کے چوریاں پہ کر دے اس طرح دے بیسیوں واقعات بنا مل لگے کئی جدے ظالم نے مسجد آنیاں ٹوٹیاں کھول کے رہ جاندے نے کئی جدے ظالم نے کہ مسجد آندے میں چاندے سواس دینے کہ میں مسجد بھی جتی چوری کر کے لے آواں گا تیرا ایمان بھی ڈولے تے 200 دی جتی تے ڈول گئے تیرا ایمان تباہ ہویا تے 300 دی ٹوٹی تے تباہ ہو گئے اللہ اکبر کنو پتہ نہیں ہے قیامت دے قریب آن دی علامت ہے اے فتنے اس قدر زیادہ ہو گئے نے پچھلے دنوں دے اندر اللہ اکبر کو اپنا پہلا ملک دے نام ورکاری میرے استاد محترم بابا جی یحییٰ رسول نگری صاحب رحمت اللہ تعالی علیہ اپنی مسجد مبارک دے اندر بھی 2 دفعہ میرے استاد جی تشریف لے کر کے آئے سن اس سے مصلی تے نماز پڑھا کے تو درسی بات دے اندر دیتا سی دعا کرائی سی میرے استاد جی کو اپنا 10 دن پہلا فوت ہو گئے نے اتنے بڑے قاری سن اتنے بڑے دین دے عالم سن اللہ اکبر کے امام کعبہ شیخ سعود سرین دے استاد سن بڑے بڑے قرآن بابا جی دے شگرد پاکستان دے اندر ہزاراں دی تعداد دے اندر بابا جی دے شگرد پوری دنیا دے اندر اللہ دا دین سنا رہے ہیں اللہ دا قرآن سنا رہے ہیں بابا جی دا جنازہ صحیحات دے اندر بھی 2 مرتبہ ہویا ہے انہاں دے پنڈو کاڑا دے قریب ایک 15 بنار گاہ ہوئے جنہوں رسول نگر بولیا جاتا ہے اوتھے جنازہ علامہ ابتسام علیہ ظہیر حافظہ خدا تعالی نے پڑھایا اللہ اکبر اوتھے جنازے تے ہر بندہ روندا پیا سی ہر بندہ پریشان سی بابا جی دی جدائی دے اندر ہر بندے دی ٹکر نکلنیاں پئیاں سن مگر اوتھے بھی بیٹھے دے ظالم آئے سن اللہ جنازے اندر جا کے بندے نوں عبرت حاصل ہوندی ہے اللہ قبرستان جا کے بندے نوں نصیحت حاصل ہوندی ہے اوتھے بھی انج دے بے ایمان آئے سن جنہاں لوکاں دی جیباں چوں موبائل کڈ لے اوتھے بھی انج دے بے ایمان آئے سن جنہاں لوکاں دی جیباں دے وچوں پیسے کڈ لے اللہ اکبر بابو فرماندے نے صبح بندہ ایماندار ہوئے
گا شام نو بندہ بے ایمان ہو کے مر جائے گا اللہ اکبر حضرت محترم قیامت دے فتنے حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں آقا فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں اتنے زیادہ فتنے ہون گے قیامت دے قریب جب کوئی بندہ کسی قبر دے قریب تو گزرے گا تے بندہ آکھے گا ہائے ہائے کاش ایک قبر والا قبر جنا ہونا ایدی جگہ تے میں دفن ہویا ہونا ایدی جگہ تے میری قبر ہوتی میں مر جاندہ میں دنیا چھڑ کے چلا جاندہ اللہ اکبر تسی کہو کہ شاید اس وجہ کر کے کہیں گا ہونا ہے کہ یہ بڑے بڑے دین دے عالم دی قبر ہے ایدی جگنا نام ہوئے گا شاید میری قبر ہوتی میں ہی اس واسطے نہیں کہہ ہوئے گا دین والی گل کوئی نہیں بلکہ دنیا دے فتنیاں دا ستایا ایڈا ہوئے گا اینا پریشانیاں دا ستایا ایڈا ہوئے گا تانو پتہ ہے نا فتنیاں دی وجہ کر کے کئی بندے اج زہر والیاں گولیاں کھاندے پہلے تانو پتہ ہے نا فتنیاں دی وجہ کر کے کئی بندے اپنے آپ مصیبہ کردے پہلے تانو پتہ ہے نا فتنیاں دی وجہ کر کے کئی بندے اپنے بچیاں نو آپ قتل کیتی جاندے رہے تانو پتہ ہے سمال دے فتنے دی وجہ کر کے سکے بیٹے نے رات سوتے باپ دی گردن تے چھری چلا کے باپ قتل کر دیتا ہے تانو پتہ ہے فتنے اس قدر زیادہ ہو گئے نے ہر بندہ خواہش کرے گا میں مر جاواں ایویں بندے خودکشیاں کری جاندے نے اللہ اکبر ہے 2 سال پہلا رحیم یا خان دے علاقے دے اندر میں بیان کرنا واسطے گیا واپس میں ٹرین دا سفر پہ کردا سی اللہ اکبر خانے وال تو تھوڑا گیا کہ نہ صحیح وال کی طرف اللہ اکبر جدوں آ رہے سی اچانک ٹرین رک گئی کی مسئلہ بنیا کہ ایک نوجوان کوئی 22 سال دا بڑا سونا نوجوان ہے آپ ہی آگے ٹرین دے اگے لیٹ گئے اللہ اکبر دی لاش ٹکڑے ٹکڑے ہو گئی ہے ایدی لاش اللہ اکبر ہڈیاں ٹوٹ گئیاں نے میں اس نوجوان نو آخری سسیاں دے کے آپ بیٹھے ہے ہر بندہ روندا پیا سی ہر بندہ غمزدہ سی اوتھوں دے لوگ جدوں آئے نہ پوچھے یار کا دے لیے دے کام کیتا ہے کنے تے ستایا سی کی پریشانی سی اللہ اکبر تے کہن والے ایک بزرگ کہن لگے اللہ اکبر پتر ایڈی گل بھی کوئی نہیں سی اے نوجوان ایک عورت نو بڑا پسند کردا سی آندا سی میں فلاں دے نال شادی کراں گا اللہ اکبر مگر چند دن پہلوں دے ماپیاں نے اس عورت دی شادی اس لڑکی دی شادی کسی ہور جگہ تے کر دتی ہے لہذا انہیں جناب اے دے کول رہ نہیں ہویا اے دے کوئی برداشت نہیں ہویا تے اپنے آپ نو ٹرین دے اگے بچھا دیتا ہے اللہ اکبر انج دے بھی واقعات بیسیوں نہیں سینکڑوں تیرے معاشرے دے اندر نظر آ رہے ہیں مگر میں ایک گل کرنا چاہنا فیصلہ آبادیہ اللہ اکبر عورتاں دی خاطر مرن والیا او پیسیاں تے ٹکیاں دی خاطر مرن والیا او جان بوجھ کے خودکشی کرن والیا اللہ دے گھر بیت اللہ تے حملے ہوئے او تو کیوں نہ مریا کیوں نہ تو جان دیتی ہے اللہ اکبر اللہ دے قرآن دی توہین ہوئی ہے ظالم نے قرآن نو اگ لائی او تو کتے سی کیوں نہ تو جان دیتی کشمیر دے اندر مسلمان دی عزت آج بھی لٹی جا رہی ہے اوتھے تو جان کیوں نہ دیتی فلسطین دے اندر معصوم بچیاں دے گلے کٹ کے درختاں تے لٹکا دیتا گیا ہے اوتھے تو کیوں نہ جان دیتی روہنگا دے اندر عورتاں دیاں چھاتیاں تے ٹوکے مار مار کے ظالماں نے قیمے بنا دیتے مسلماناں دے اوتھے تو کیوں نہ جا کے جان دیتی اللہ اکبر میرے نبی دے کارٹون بنائے گئے خاکے تیار کیتے گئے اوتھے تو کیوں نہ جان دیتی میرے اللہ کی توہین کی گئی اللہ اکبر مگر تو جان نہ دیتی جان بھی دیتی تے عورت دی خاطر دیتی جان بھی دیتی تے پیسے دی خاطر دیتی اللہ اکبر پھر مینوں تیرے سمجھ آندی ہے تینوں ایک عورت بہت ہی محبوب ہے میرا نبی تینوں محبوب نہیں تینوں ایک لڑکی بہت ہی پیاری ہے تینوں اللہ دی ذات محبوب نہیں تینوں ایک عورت دا پیار بہت پیارا ہے تینوں اللہ دے گھر بیت اللہ دی قدر ہی کوئی نہیں تینوں دنیا دا پیسہ بہت پیارا ہے تینوں اللہ دے قرآن دی قدر ہی کوئی نہیں اللہ اکبر نبی پاک علیہ السلام فرماندے نے اس قدر فتنے زیادہ ہون گے قیامت دے قریب اللہ اکبر کے دنیا دے لوگ نے اپنے آپ نو مارن
مارن دی کوشش کرن گے خودکشیاں ہو جان گیاں ہر بندہ آکھے گا میری قبر ہوندی میری قبر ہوندی اس قدر قیامت دے فتنے زیادہ ہونے نے اللہ رب العالمین فرماتے نے اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قیامت کی کئی علامات بیان کیجیاں حضور فرماتے ہیں میرے صحابہ اتنی دیر قیامت نہیں آئے گی اللہ اکبر دو جماعتوں کے اندر بہت بڑی جنگ ہوئے گی اور اتنی شدید جنگ ہوئے گی اللہ اکبر دے ہر جماعت دار بندے دا موقف بھی کوئی ہوئے گا گل بھی ہوئے گی کہ لڑائیاں بھی ہو جان گیاں دوسرے نمبر جو حضور فرماتے ہیں قیامت کے قریب قیامت تو پہلا 30 ایسے قذاب دجال لعنتی بے ایمان آن گے جڑے اپنے آپ کو اللہ کا نبی سمجھن گے اپنے آپ کو اللہ کا پیغمبر سمجھن گے اپنے آپ کو اللہ کا رسول کہن گے اللہ اکبر کتنے آئے نے دنیا کے اندر جھوٹے دجال اس سلسلہ تے میرے پیغمبر دے دور مبارک دے اندر بھی ہو گیا سی مسلمہ قذاب نے اعلان نبوت کر دیتا سی کئی بے ایمانوں نے ادوں بھی اعلان کیتا تے صحابہ نے انہاں دی گردناں اتاریاں اج دے معاشرے دے اندر بھی اللہ اکبر ہے پچھلے تھوڑے جے جناب ماضی قریب دے اندر اے بے ایمان مرزا قادیانی نے بھی نبوت دا دعویٰ کیتا اقدو خانے بے ایمان نے میرے نبی دی نبوت تے ڈاکا ماریا اللہ اکبر اے تھوڑے ہی دن پہلا ایک بے ایمان ایسا ہے تیرے گجرات دے علاقے دا رہن والا کہ میں آکھیا میں احمد عیسیٰ بن کے آ گیا نبی پاک علیہ السلام فرماندے نے قیامت دے قریب قیامت تو پہلا 30 ایسے دجال بے ایمان آن گے جڑے اپنے آپ کو اللہ دا رسول دے نبی کہان گے اے بھی جناب فتنہ اے بھی علامت پوری ہو گئی کہ نبی پاک علیہ السلام فرماندے ہیں میرے صحابہ قیامت دے قریب میری امت دے لوگاں دے اندر کوئی انج دے بے ایمان پیدا ہون گے اللہ اکبر جڑے زناکاری نو جڑے ریشم دے لباس نو مرد اللہ اکبر اور شراب نوشی نو اور آلات موسیقی نو حلال قرار دے دین گے زنا بھی حلال ہے میں پیچھے جا تنوں دسیا سی خطبے دے اندر ایک بے ایمان ہے سبھی تیرے معاشرے دے اندر مولوی موجود ہے اللہ اکبر مفتی کئی جڑا آندا ہے جڑی عورت تواڈے جناب کسے دے نکاح دے اندر نہ ہوے یا تواڈی او جناب اللہ اکبر محرم نہ ہوئے عام کوئی عورت دے دیو دے نال لے دے کے جویں تواڈا دل کرے بدکاریاں کر لو حضور فرماندے نے زنا نو حلال قرار دے دتا جائے گا شراب نو حلال قرار دے دین گے شراب پین گے پر انہاں دے نام ہی بدل دین گے میں شراب نہیں پیتی میں تو بیت لایا ہے میں شراب نہیں پیتی میں تو دارو پیتا ہے میں شراب نہیں پیتی میں تے وسکی پی کے آیا اللہ اکبر نام بدل دین گے حلال قرار دین گے میں تے دوائی دے دور تے استعمال کی دیئے شراب نو حرام قرار دین والے اللہ اکبر نہیں ہون گے حلال قرار دین والے ہون گے زنا ہو جائے گا اتنا کام ہو جائے گا بربادیاں ہو جان گیاں ایک روایت میں آج کی پڑھنا پیا سی نبی پاک علیہ السلام فرماندے نے جو زنا ہو جائے گا نا کہ دو بیماریاں نہ تے مسلط ہو جان گیاں دو بیماریاں ایک تے لوگاں نوں پیٹ دی بیماریاں لگ جان گیاں کنیاں پیٹ دیاں بیماریاں نے اللہ اکبر شدت دے نال اس معاشرے لگن گیاں اس معاشرے دے اندر زنا ہو جائے گا دوسرے نمبر تے حضور فرماندے نے جو زنا ہو جائے گا نا تے پھر ایک دیاں بیماریاں آن گیاں ایک دیاں بیماریاں آن گیاں جنہاں دا بزرگاں پہلے کدی نام ہی نہیں سنیا ہوئے گا کسی نو ہیپاٹائٹس ہو گئے کسی نو جناب بلڈ پریشر دی بیماری ہو گئی ہے کسی دا بلڈ بڑھ جاندا ہے تو کسی دا گھٹ جاندا ہے کتے شوگر دی بیماری آ گئی ہے اللہ اکبر کسی نو جناب ٹائیفائڈ بخار ہو گیا ہے اج کرونا آ گیا جدا پتہ ہی کسی نو پہ لگدا حضور فرماندے نے جو زنا ہوئے گا نا جس معاشرے دے اندر نویاں بیماریاں آ جان گیاں اس قدر زیادہ بیماریاں ہون گیاں ویندیو نا معاشرے دے اندر سکول جان والے بچے دے بیگ چڑیاں کتاباں نہیں ہوندیاں جنیاں اج مریضاں دے ہتھاں دے اندر جناب رپورٹاں دے دستے پھڑے ہوندے نے سکول جان والے بچے دے ٹیچراں دی اتنی تعداد نہیں ہوندی جنی ایک بندے دے ڈاکٹراں دی طرح تعداد ہوندی ہے ایک شوگر دا سپیشلسٹ ہے ایک جناب گردے دا سپیشلسٹ ہے ایک دل دا سپیشلسٹ ہے ایک جناب جگر دا سپیشلسٹ ہے اللہ اکبر بیماریاں اتنیاں ہو گئیاں نے قیامت دا فکر ہے اللہ اکبر جاندے نے دل والے جناب ڈاکٹر دے کول او منع کر دیندا تسی تلیاں
چیزاں نہ کھایا جے گردے والے ڈاکٹر دے کول جاندا ہے او منع کر دیندا ہے کہ تسی جناب فلانیاں چیزاں استعمال نہیں کرنیاں پالک نہیں کھانی تے تسی ٹماٹر استعمال نہیں کرنا وہی بندہ جناب جناب جگر دا مریض ہو گئے انہوں منع کر دیتا کہ تو فلانیاں ٹھنڈیاں چیزاں استعمال نہیں کرنیاں فلانیاں چیزاں استعمال نہیں کرنیاں اللہ اکبر حضرات محترم بیماریاں نویاں تو نویاں آئیاں جنہاں دے ساڈے ابا و اجداد نے کبھی نام ہی نہیں سی سنے ساڈے تصور دے اندر بھی وہ چیزاں نہیں سن مگر آ گئیاں ساڈے معاشرے دے اندر پتہ ہے کاندے وجہ تو آئے نے زناکاری دی وجہ کر کے آئیاں نے بدکاریاں فحاشیاں دی وجہ کر کے آئیاں نے بعد جو انہاں بدکاریاں تو آج بھی اللہ کو نجات دے دے گا بعد جو انہاں فحاشیاں تو آج بھی اللہ کو نجات دے دے گا اللہ اکبر کی دے شراب عام ہو گئی تیرے معاشرے دے اندر ریشم دا لباس مردان نے عام پہننا شروع کر دیتا ہے اللہ اکبر اور تیرے معاشرے دے اندر حالات موسیقی عام ہو گئے نے تیرا حلال جانیا جاتا ہے سارے عام میڈیا تے بیٹھ کے بے ایمان آتے ہونے نے موسیقی روح دی گدا بن گئی ہے موسیقی نہ سنیے آرام نہیں آندا ٹرک ڈرائیور نو پوچھو نا وہ آندا ہے میں جانا ہونا لاہور تو پشاور میں گانا نہ سنا میرے کو سفر نہیں ہوندا بس والے نو پوچھو فلماں کا تو لائیاں نے لو جی میں گڈی چلانا دن رات فلم نہ چلانا تے مینوں سکون ہی نہیں ملدا او ظالمان تینوں قرآن نال سکون تے نہ آیا تینوں نماز نال سکون تے نہ آیا تینوں اللہ دے ذکر تے نال سکون تے نہ آیا تینوں سکون آیا تے گانے نال آیا تینوں سکون آیا تے موسیقی نال آیا اللہ اکبر کتنے نوجوان ایسے نے اے بیماری اتنی زیادہ عام ہو گئی ہے آج مسجداں میں موسیقی تو محفوظ نہیں رہ گئیاں نماز پڑھن واسطے آیا تے نمازاں دے اندر ہی موبائلاں دی ٹونا بجدیاں نے اور گندے تے فحش گانے شروع ہو جاندے نے اللہ اکبر ہے کون نے ہے یہ سارے مسلمان نے ہے کون نے یہ سارے کلمہ پڑھنے والے نے ہے کون نے یہ سارے اللہ کے رسول نے محبت کا دعویٰ کرنے والے نے اللہ اکبر اللہ فرماتے ہیں اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون اللہ فرماتے ہیں حساب کا دیہڑا قریب آ گیا ہے مگر لوگ غفلت دے اندر مارے پے نے اللہ اکبر توجہ کرنا ذرا غور کرتے جانا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں دنیا والے کائنات والے قیامت کے قریب علم اٹھا لیا جائے گا علم مک جائے گا دنیا دے وچوں علم انگریزی والا علم نہیں ہے اس علم تو مراد ریاضی والا علم نہیں ہے اس علم تو مراد اللہ اکبر سائنس ٹیکنالوجی والا علم نہیں ہے اس علم تو مراد اللہ دا قرآن ہے اس علم تو مراد نبی پاک علیہ السلام دا فرمان ہے علم اٹھا لیا جائے گا دنیا تو اللہ اکبر اور جہالت عام ہو جائے گی جہالت بڑی عام ہو جائے گی ہر بندہ ہی جڑا ہے اللہ اکبر لوگوں کو فتوی جاری کرن لگ پائے گا جڑا جاہل ہوئے گا پرلے درجے دا اور لوگوں دے ایمان تباہ کرن لگ جائے گا اے ویڈیو نہیں ہو معاشرے دے اندر بساں دے اندر چڑے بندے جناب اللہ اکبر بڑے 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 دعوے کرتے ہوندے نے اے میرے کول ایک چھلا ہے جڑا بندہ چھلا پا لے گا اللہ اکبر اودی بواسیر ٹھیک ہو جائے گی اے میرے کول ایک فلانا نقصان آ گیا ہے اللہ اکبر میں جڑی درگاہ نال تعلق رکھنا جڑے بندے دے چہرے تے دانے نکل آندے نے اس بابے دے دربار تے جھاڑو رکھ کے آوے جڑے بندے نو جناب اللہ اکبر بخار نہیں اتردا فلاں بابے دے دربار تے نمک رکھ کے آوے فلاں جگہ تے جا کے چادر چڑھا کے آوے فلاں جگہ تے جا کے کم کر لوے کوئی فتوی پیا دیندا ہے کوئی فتوی پیا دیندا جہالت عام ہو جائے گی علم ختم ہو جائے گا جہالت عام ہو جائے گی ہر بندہ ہی مفتی بنیا پھرے گا ہر بندہ ہی علامہ بنیا پھرے گا ہر بندہ ہی لوکاں دے ایمان نو تباہ کردا پھرے گا او خدا را اللہ دا واسطے جہالت تو بچ جاؤ اللہ اکبر حضرات محترم انہاں بریاں عادتاں تو بچ جاؤ ایتھے گڈی لے کے تے اندے تھلے جُتی بن دیندے ہو بڑی بڑی جہالت ہے کوٹھی بنا کے اندے تے ہانڈی موتی مار دیندے ہو بڑی بڑی جہالت ہے اے جنیاں جہالتاں تواڈے معاشرے اندر عام ہویاں نے اے جاہل لوکاں دی وجہ کر کے ہویاں نے اے بھی قیامت دی بڑی بڑی نشانی ہے اس سے جہالت دی وجہ کر کے اج
اسی اپنی عزتیں بےماناں کو لٹائی جانے ہاں، اپنا مال برباد کیتی جانے ہاں جہالت دی وجہ کر کے۔ اس تو بڑی ہور بھی افسوس والی گل ہے کہ جڑا بندہ کوئی سچی گل سمجھا دے، جڑا بندہ کوئی چنگی گل سمجھائے، بھئی یہ جہالت دے تو بعد آ جا لوگوں دا مذاق اڑا اے ایسا یہ مولوی بڑا یہ بہتا پتہ ساڈے پیو دادے نوں پتہ ہی کوئی نہیں تے تانوں پتہ بھی مکے دے کافر بھی یہ گل آندے سن بھی ہن نواں آ گیا ساڈے وچ نواں جم پیا محمد صلی اللہ علیہ وسلم اے سانوں آندا اللہ ہے کہ ساڈے پیو دادے نوں کوئی پتہ نہیں لگا۔ پھر عجیب مذاق بنیا ہے معذرت تیرا کیڑا بندہ کوئی چنگی گل کرے انہوں آندے تو بھابی ہوئے۔ مولانا منظور صاحب شیر پنجاب حافظ اللہ فرمار ایک تقریر دے وچ فرما رہے سن ایک دن محرم دا مہینہ سی تے میں جا رہا تقریر کرنا سفر بس اندر بیٹھا سی تے ایک بابا جی کول بیٹھے تے ایک گڈی لنگی سجی ہوئی گڈی تو پتہ برات دورے واسطے گڈی سجائی جاتی وہ جا رہے سی تو گزر رہی سی نا گڈی تے وہ بابا کہنے لگا ہائے اللہ میری توبہ ایک ہی کری جاتے رہے میں بابا جی کی ہویا کہنے لگے وہ پتر محرم دا مہینہ ہے تے ویکھو برات لے جاندے شادی پہ کردے انہوں حیا کوئی نہیں میں بابا جی کی ہوندا محرم دے مہینے نا محرم دے مہینے شادی نہیں کری دی بابا جی کتھے آیا قرآن وچ منع ہویا حدیث وچ منع ہویا نہیں مینوں انہاں گلاں دا نہیں پتہ پتر بےخلا بھاواں تھلے لے کے جا کے انہاں دے گھروں پتہ کرنی اے جڑی برات محرم دے مہینے جا رہی ہے اے نے گھر سلامت نہیں ہو جانا۔ اچھا بابا جی کہ اللہ کرم کرے واپس پہنچ جائے سلامت پھر پتر گل ہے جب واپس سلامت پہنچ گئے انہوں نے نبھا کوئی نہیں ہونا طلاق ہو جائے۔ اچھا بابا جی اللہ کرے نہ ہوئے پھر انہوں نے اولاد نہیں ہونا۔ اچھا جی اللہ اولاد بھی بابا جی دے دے اپنے کرم نہ تے پھر اگے وہ پھر لونگی لکڑی ہوئے اولاد چنگی نہیں ہونی۔ اچھا بابا جی اللہ اولاد بھی چنگی دے دے تو مولوی صاحب فرماتے میرے لئے غور اور میں کہتا اچھا پھر تم بھابی ہوئے گا جڑیاں تو ہر گل تے نا پھر تو بھابی ہے پکا او بھائی ہے بھابی سننی والی تے گل ہی نہیں آپا سارے بھائی کلمہ کو مسلمان ہیں قرآن دی گلاں اے نبی پاک دا فرمان دی گلاں نہ جہالتاں تو بچو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حضور فرماندے نے جہالت عام ہو جائے گی معاشرے دے اندر اور علم اٹھا لیا جائے گا علم ختم ہو جائے گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ گل اور یاد رکھو علم کیویں دنیا تو چلا جائے گا اے نہیں ہے کہ قرآن دے سینے چ اللہ قرآن کھچ لے گا اے نہیں ہے اللہ اکبر کے جناب علماء دے سینے چ علم کھچ لیا جائے گا نہیں مینوں جڑی سمجھ آئی ہے نا تین طرح علم جناب اللہ اکبر اٹھا لیا جائے گا تین ذریعے دے نال علم دنیا تو مک جائے گا جہالت عام ہو جائے گی۔ پہلا ذریعہ میرے تیرے سامنے میں اللہ اکبر کہ اسی اپنے بچیاں نوں دین پڑھانا ہی چھڑ دیتا ہے اپنے بچیاں نوں دین ول لے آنا ہی چھڑ دیتا ہے۔ ہر بندہ جناب سکیم لڑاندا ہے میں پتر نوں افسر بناواں انگریزی پڑھاواں میں اپنے پتر نوں بی اے کراواں تے افسر لواواں میں اپنے پتر نوں ایم فل کراواں تے ٹیچر لواواں میں اپنے پتر نوں پروفیسر بناواں تے نوں کالج دے اندر پروفیسر لواواں میں اپنے بیٹے نوں انجینئر بناواں اے دے کول جناب بڑی پوسٹ تے کم لواں مگر دین والے پاسے کوئی نہیں آندا میں پتر نوں قاری قرآن بناواں کوئی نہیں آندا میں پتر نوں حافظ قرآن بناواں کوئی نہیں آندا میں پتر نوں عالم دین بناواں۔ ایک تے اس وجہ کر کے جیا کہ لوگ پڑھن گے نہیں اللہ اکبر تے علم گھٹدا جائے گا علم اگے نہیں ودے گا علم سگڑدا جائے گا اللہ اکبر تے دوسری بات یہ کہ علم دنیا تو کنج اٹھا لیا جائے گا اللہ اکبر یہ تیرے محبوب پیغمبر نے بھی اعلان فرمایا سی کہ علم انج اٹھایا جائے گا کہ لوگاں کو علم ہوئے گا پر اندے تے عمل ہی کوئی نہیں ہوئے گا جدوں عمل ہی نہیں ہوئے گا پھر علم دا فائدہ ہی کوئی نہیں ہوئے گا جدوں عمل ہی نہیں ہوئے گا حتیٰ کہ حضور فرماندے نے قیامت دے قریب لوگ نماز بھی بھول جان گے زکات بھی بھول جان گے صدقہ خیرات بھی بھول جان گے روزے بھی بھول جان گے قیامت دے قریب انہاں چیزاں دا بھی لوگاں نوں شعور نہیں رہے گا اللہ کو اکبر کلمہ پڑھن گے لوگ پوچھن گے کی کر دیو کلمہ کیویں پڑھ دیو بس اینی گل کہن گے سی بڑیاں نوں پڑھدیاں ویکھیا سی انج جہالت آئے گی معاشرے دے اندر انج بربادیاں پھیل جان گیاں اللہ کو اکبر دے تیسرے نمبر تے محبوب فرماندے نے اللہ کو اکبر علم انج اٹھایا جائے گا کہ دنیا تو علماء اٹھا لے جان گے دین دے قاری اٹھا لے جان گے دین دے حاکم دنیا تو رخصت ہو جان گے اللہ کو اکبر جان دیو مسلمانوں فیصلہ پا دیو اے جڑا مئی والا مہینہ گزرے
پڑے آوے اس مہینے دے اندر بڑے بڑے دین دے محدث اللہ نے لے لے بڑے بڑے جناب دین دے عالم اللہ نے لے لے پچھلے جمعے تسی جنازہ پڑھیا ہوئے گا کہ فیصلہ پاک دے اندر 38 سال تک اللہ اکبر لوگوں نے حدیث پڑھان والے شیخ الحدیث مولانا یونس بٹ رحمت اللہ علیہ اللہ اکبر 26 سال تو جامعہ سلفیہ دے اندر خطبہ دین والے اللہ دے ولی دنیا چھڑ کے اچانک چلے گئے مینوں دس ایڈے وڈے عالم دا خلا کیویں پورا ہوئے گا اللہ اکبر انہی دناں دے اندر مولانا عبد الحمید ہزاروی رحمت اللہ علیہ شیخ الحدیث گجرانوالہ جامعہ محمدیہ دے شیخ الحدیث ہزارہ شاگرداں دے استاد دنیا چھڑ کے چلے گئے مینوں 10,000 حدیثاں دا حافظ اور کتھوں لے کے آواں گے اللہ اکبر مولانا اللہ اکبر بہت بڑے دین دے عالم محدث زمان عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ دنیا چھڑ کے چلے گئے مینوں 10 ہجرہ محدث کتھوں لے کے آواں گے اللہ اکبر اس دنیا دے وچوں مولانا عبد الرشید راشد ہزاروی رحمت اللہ علیہ سہیوال والے جامعہ جناب دار الحدیث اخاڑا دے اندر 50 سال درس بخاری دین والے 50 سال حدیث کی کتاباں پڑھان والے ہزاروں طلباء کے استاد دنیا چھڑ کے چلے گئے مینوں دا سیڈا وڈا فقدان پہ گیا مینوں دا سیڈے عالم جتھوں لے کے آواں گے مولانا ثناء اللہ خان صاحب لاہور والے چلے گئے مولانا زکریا ظاہر صاحب اللہ اکبر سینکڑوں کتاباں دے مصنف دنیا تو چلے گئے اللہ اکبر ساڈے سہیوال دی جان پہچان تے پوری دنیا دے کثیر تعداد دے اندر قرہ دے استاد میرے استاد محترم بابا جی شیخ القرآن بابا جی یا رسول نظری رحمت اللہ علیہ دنیا چھڑ کے چلے گئے بابا جی نو تے تسی اکھاں دے نال ویکھئے ایڈا مہربان استاد ایڈی شفقت کرنے والا استاد ایڈا پیار دینے والا استاد اور اتنا بڑا دین دا عالم اتنا بڑا دین دا قاری ایڈا بڑا قرآن دا قاری اللہ اکبر محدث زمان بابا جی یا رسول نظری رحمت اللہ علیہ جان دے امام کعبہ دے استاد سر میرے استاد محترم اور قاری عبدالسلام عزیز صاحب ورگے اتنے بڑے قرآن اکرام دے استاد بابا جی دے کول اکثر جا کے بیٹھدا بابا جی مینوں دعا دے آجے اللہ کو اکبر دے بابا جی اتنے بڑے قاری ہون دے باوجود کہندے سن بیٹا تسی میرے واسطے دعا کریا کرو زندگی دا پتہ کوئی نہیں جدوں ساواں دا ٹکڑا ٹوٹ جائے میروں قبر تو ڈر بڑا آندا ہے میروں حشر تو ڈر بڑا آندا ہے جنہیں دن رات پڑھایا ہی قرآن میں اکھاں دے نال ویکھے رات دے 2 بجے بھی بابا جی دے کول کوئی مہمان آنا اودی خدمت واسطے لگ جاندے تے رات 2 بجے بھی اگر کوئی ماہر قرآن کوئی قاری قرآن آ جاندا حالانکہ اتنے بڑے قرآن دے قاری سن فورن آندے پتر مینوں قرآن سنا مینوں اللہ دا قرآن سنا مینوں بابا جی دا بیٹا قاری حسن صاحب دستے پے سن مرن تو 2 گھنٹے پہلا بابا جی جدوں بے ہوش ہو جاندے سن اسی موبائل دے اندر قرآن لا کے بابا جی دے کان نال لاندے بابا جی اٹھ کے بیٹھ جاندے اللہ دا قرآن پڑھن لگ پیندے سن اللہ دے قرآن دی تلاوت کرن لگ پیندے سن اتنا بڑا قاری دنیا تو چلا گیا اور آخر میں میں پیغام دیواں گا فیصلہ آبادیہ انہوں اتنے بڑے دین دے عالم چلے گئے نہیں کہ مینوں تینوں کیویں رخصت ملے گی جو ایڈے ایڈے محدث زمان چلے گئے نہیں پھر میں تو کیویں دنیا دے اندر رہاں گے اسی بھی چلے جانے کہ قیامت قریب آندی پئی ہے دنیا فتنے بڑے عام ہو گئے نے آخرت کی تیاری کر لے والا فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد اللہ فرماندے نے بندیو ڈر جاؤ کائنات دے رب کولوں تے اپنی آخرت دی تیاری کر لو دنیا تو علماء جا رہے نے اساں بھی چلے جانے انہاں علماء تو بغیر سانوں دین بھی کسے نہیں سمجھانا آخرت دی تیاری کرو بابا جی شیخ القرآن رحمت اللہ علیہ محمد حسین شیخ القری رحمت اللہ علیہ بھی دنیا تو چلے گئے بڑی جناب بڑے آسان انداز دے نال فکر دیا کر دیا آخرت دا اس انداز نال کیا کر دے سن او میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا اے اتھو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر لمبے رائے آویخ قبر دی وادی نو
آبادیاں دی بربادی نو آویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دے غم شادی نو اے سارا ہیرا پھیرا اے میرے ویر مسافر سوچ درا اس جگ دا اکو پھیرا اے قبران دے ڈھیر اچھیرے نے دس تھلے بس دے گڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے اجڑے آنائی ڈیرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگداری کو پھیرا اے ایتھے بچے روندے مامانوں توفیق عطا فرمائے وآخر دعوایا الحمدللہ رب العالمین.